السلام علیکم۔ تے سب توں پہلے تے دوستاں نوں جناب عید دا دوسرا دن مبارک ہووے جناب، ٹھیک اے۔ دوسرا دن کی، دوسری شام ہو گئی اے۔ تے عیدوں پہلے ویڈیو لگائی سیگی تے کچھ مصروف سی، کافی دوست کال وغیرہ کردے رہے، اک دو بندے نال گل وی ہوئی، بہرحال ایہہ کہ فائنل کسے نال نئیں ہوئی۔ تے اس کر کے فیر دوبارہ میں کہیا اج ویڈیو لگائیے بچیاں دی۔ جیہڑے اپنے کول گلٹیر بچے سیگے، اوہناں وچ دو میل تے دو فیمیل آ، یعنی دو جوڑے اپنے کول موجود آ، دو میل آ تے دو ہی فیمیل آ نیں۔ ٹوٹل چار بچے جیہڑے تہانوں ویڈیو چیک کراؤن لگے آں۔ چارے بچے پنک نوز دے وچ آ، تقریباً 1 مہینے دے ہو گئے، آپ کھاندے پیندے آ، ٹھیک آ، سیلف فیڈ کردے آ۔ تے اوہ تہانوں چیک کراؤن لگے آں جناب، ٹھیک اے۔ اک دن بارش ایہناں دی ویڈیو لائی سیگی تے اج نارمل دن چ عید دا دوسرا دن آ تے انشاءاللہ اج ہی ویڈیو اپلوڈ ہو جائے گی۔ جیہڑا کوئی دوست وی لینا چاہندا ہووے، نمبر میرا 03015014241، 0301 501 4241، سامنے نمبر لکھیا وی آ رہیا ہوندا میرا۔ تے ایہہ بچے نیں جناب، ٹھیک اے۔ اودن تسی دیکھیا ہونا تے اج ویکھ لو کنے ایکٹو نیں، کیونکہ اجے اودن ماں نالوں علیحدہ ہوئے سیگے تے بچے ذرا پریشان جیہے سیگے، کچھ گلے ہوئے سی۔ تے اج میں کہیا نئیں نواؤنا دھواؤنا نئیں، ایداں ہی ویڈیو لا دینی اے، کیونکہ فیر بچے ایہناں نوں ٹھنڈ لگن لگ جاندی اے۔ چار بچے آ، چاروں ویکھ لو پنک نوز دے وچ۔ آہ لو، باہر آ گیا جی۔ آہ میل آ جیہڑا باہر آ گیا، ٹھیک آ۔ تے اک ایہہ فیمیل آ، اک آہ میل آ جیہڑا اتوں بہتا چیخاں مار رہیا۔ ایہہ نکیاں دوویں فیمیلاں نیں، اک ایہہ فیمیل آ تے اک اوہ فیمیل آ۔ چار بچے آ، ٹھیک اے، چیک کر لوو، پیور پنک نوز دے وچ۔ تے اچھے بچے بنن گے۔ ٹیلاں شیلاں تسی واضح کر لو، دیکھ لو جناب۔ باقی اچھا دین وچ ٹوکرا چکی مارا۔ تاں چکی، تاں چکی۔ آہ میل اندر چھڈ دتا جی، تے ایہہ فیمیل آ، ٹھیک اے۔ ایہہ چیک کر لو جی، ایہہ بچہ، ایہہ وی پنک نوز دے وچ آ، ہلکے جیہے دو ڈاٹ آ ایہدی نوز دے اپر۔ تے ایہہ وی پنک نوز دے وچ فیمیل ہیگی اے۔ دو جوڑے آ، ٹھیک اے۔ اک ایہہ میل، اک ایہہ فیمیل، اک اوہ میل تے ایہہ فیمیل۔ اک جوڑا آہ وا جنہاں دے کن تانہہ نوں آ تے اک جوڑا جنہاں دے کن ہلے تھلے نوں ہیگے۔ پورے 1 مہینے توں کوئی اک دو دن میرے خیال اتے ہو گئے ہون گے شاید۔ جدن میں لے کے آیا اودوں 24 کہ 25 دن دے، کہ 26 دناں دے سیگے۔ ہن تے اج 4-5 دن ہو گئے، پہلے ویڈیو وی لائی نوں، تقریباً مہینے دے ہو گئے بچے پورے۔ تہاڈے سامنے ایکٹو وی ماشاءاللہ کنے نیں، نسدے بھجدے آپ۔ آہ دیکھ لو، ٹھیک اے۔ اور ایہہ عید دا دوسرا دن آ، اج 11 تاریخ آ، فریش ویڈیو آ۔ تے جیہڑے کوئی دوست کہندے نیں ایڈا بچہ ساڈے کول چھوٹا سنبھال نئیں ہوندا، تے بالکل بچے ہن کھاندے پیندے آ، ٹھیک آ، ددھ پیندے آ، ڈاگ فوڈ کھاندے آ، ہر شے خوراک کھاندے آ۔ تے ڈاگ فوڈ تاں ہن بھنتی آ، ویسے تہانوں ماڑا جیہا سیمپل کہندے آ تے میں تہانوں ویڈیو چیک کرا دینا آ۔ آہ تھوڑی جیہی پرات چ پا کے لیاؤں میں۔ ہیں؟ نئیں نئیں، ماڑا جیہا چیک ہی کرانا، اوہ سخت ہیگی تے ہن بھنتی اے نا، بچے چھوٹے ہیگے، ہلے نرم نئیں ہوئی صحیح اوہ۔ چلو کوئی ویڈیو تہانوں فیر وی بنا کے بھیج داں گے، کیونکہ ہن میں ریسنٹلی بھنتی سیگی ہلے، تے نرم کر کے تہانوں کھلانا آ، بچیاں نوں کس طرح کھلانا تہانوں اوہ وی نیکسٹ ویڈیو دکھا دیاں گے۔ تے ایہہ تقریباً 1 مہینے دے بچے جی، جوڑا جوڑا گلٹیریاں دا۔ ایہہ نر مادی دا جوڑا اے جی، نر مادی دا جوڑا اے، دو جوڑے آ۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہے گا، عید دے موقع دا کر کے جناب پیار محبت نال تہانوں دے دیاں گے۔ ایہہ تہانوں پہلے دس دیواں کہ سنگل بچے the rate ہور ہوندا وا، جوڑے the rate ہور ہوندا وا، ٹھیک اے۔ میل دا، فیمیل دا وی ڈفرنس آ، جوڑے دا تے سنگل دا وی ڈفرنس ہیگا۔ جوڑا لوو گے، انشاءاللہ تعالیٰ تہانوں فل پیار محبت کر کے تہانوں جوڑا دے دیاں گے۔ اک آہ بچہ جیہنے کن تانہہ نوں کر لئے آ، تے اک ایہہ مادی آ، اوہ پچھے مادی آ جیہنے کن تانہہ نوں کیتے ہوئے، جوڑا آ، تے ایہہ دوسرا دا ایہہ جوڑا جی۔ جیہڑا بچہ جیہڑا وی کوئی دوست ویر کہے گا جناب، ٹھیک اے، ساری پیمنٹ ایڈوانس ہوئے گی، کارگو چارجز تہاڈے ہون گے جناب، تے اسی تہانوں کارگو کروا دیاں گے۔ ایہہ ہن تنگ کرنا شروع کر دتا سانوں۔ ایس سائیڈ تے اوئے۔ ہن ایدھر آ گیا، ویکھ لو۔ آخری گل اے، جیہنے پاؤنا ہوندا نا، اوہنے مگر نسنا ہوندا۔ ایہنے باہر آ جائیے ذرا۔ چکی ماڑا ٹوکرا کے نسدے بھجدے وی دکھا دئیے ویڈیو یار۔ اوہنوں کڈھیں، کڈھیں، اوہنوں باہر کڈھیں۔ پلٹا ٹوکرا۔ لو جی، ٹوکرا وی چک دتا جے۔ ایہہ فیمیل بیٹھی اے، اوہ وڑ گیا ٹوکرے دے وچ۔ تے ایہہ جی چار بچے آ۔ ٹھیک آ جی، میں کہندا حساب بھجا کے تہانوں دکھا دیواں۔ ایہہ فیمیل آ، اور نکی اوہ وی اودھر فیمیل ہیگی آ، اوہ بھائی دے پیراں چ مطلب جیہڑی۔ ایہہ میل آ۔ او بس کر، او بس کر۔ اصل نا بھکھ لگی ہوئی اے ایہناں نوں ہن۔ ایہہ ویکھ لو، ٹھیک اے، ماشاءاللہ پورے ایکٹو نیں جی، ٹھیک اے۔ ایہہ چار بچے نیں گلٹیر دے، وائٹ پنک نوز۔ جیہڑا وی اک دوست وی لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر لے، کارگو دی سہولت دے نال مل جان گے۔ تاڑ دے وی ڈوکرے تھلے نوں۔ جی دوستو، تے ویڈیو دے اینڈ تے اک دفعہ فیر تہانوں نمبر دسدا جاواں اپنا، 03015014241، 0301 5014241۔ ایہی موبائل نمبر آ، واٹس ایپ وی ایہدے اتے آ، کال نہ اٹینڈ کراں، واٹس ایپ تے رابطہ کر لو۔ تے جیہڑا کوئی دوست وی جوڑا لئے گا، پیار محبت نال دے دیاں گے، ٹھیک آ۔ تے انشاءاللہ تعالیٰ ساڈی کوشش ہوندی اے کہ اچھی چیز لئیے، اچھے بندے نوں دئیے، اچھے شوقین تک پہنچے تے اچھا شوق ہووے، ٹھیک اے۔ تسلی کر کے چیز لئی دی اے، تسلی کر کے شے دئی دی اے۔ لین لگے وی چیز the guarantee لئی دی اے، دین لگے وی چیز the guarantee دئی دی اے۔ تے جان توں پہلے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو، تے جے کوئی دوست لینا چاہندا ہووے تاں اوہنوں video the link share کر دیو، تاکہ اوہ ساڈی ویڈیو ویکھے، چیک کرے جناب، تے ساڈے نال کانٹیکٹ کرے۔ تے اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔